علامہ سلطان احمد امینی صاحب زندہ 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 الحمدللہ الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم يقوم الحساب قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بڑی محبت نال پڑھیے الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا علیکہ وصحابکہ یا نبی اللہ اشارے سواب دی محفل بلند میں پڑھو الصلاة والسلام علیکہ یا رحمت للعالمین بلغ الملا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ بختہ والے پڑھو صلو علیہ وآلہ یا صاحب الجمال ویا سید البشر من وجهك المنیر لقد نبر القمر لا يمكن الثناء كما كان حقه بعد الخدا بزرگ توئیں قصہ مختصر کریم محبت اللہ کو سبحان اللہ کوئی گل باقی رہے گا نہ چمن رہ جائے گا ہر چیز ساڑھے مسائل اختلاف لیکن موت ہر مقاطب فکر متفق ہے آخر اس دنیا نو چھڑا شاعر بڑے ہی پیارے انداز محمد عربی دے غلامان دس رہے کہ اس دنیا نو چھڑ کے جانا ہے کوئی گل باقی رہے گا نہ چمن رہ جائے گا پڑھیے کوئی گل باقی رہے گا نہ چمن رہ جائے گا یہ دنیا دیاں بہاراں
تیرا بچپن لڑپن جوانی بڑا پیوے ٹال جائے گی آخر وقت آئے گا اس دنیا نو چھڑ کے ٹر جانا اے باغ بہارا گلدارا اے دنیا دیا رونقا اے دنیا تیرنیاں نے کوئی گل باقی رہے گا نہ چمن رہ جائے گا کوئی گل باقی رہے گا نہ چمن رہ جائے گا پر رسول اللہ کا دین حسن رہ جائے گا پر رسول اللہ کا دین حسن رہ جائے گا نام شاہ نے جہاں مٹ جائیں گے لیکن یہاں نام شاہ نے جہاں بڑے بڑے بادشاہ آئے اج نام یاد نہیں جے بہادر آئے نے اج نا یاد نہیں قبران دے نشان مک گئے نے پر جڑا رسول اللہ نال وفا کردا دے اللہ دی عزت دی قسم دنیا دے نارے گا او قبر وچ جائے گا فرشتے بھی حیا کرن گے نام شاہ نے جہاں مٹ جائیں گے لیکن یہاں حشر تک نام و نشان بس پنجتن رہ جائے گا نام شاہ نے جہاں مٹ جائیں گے لیکن یہاں حشر تک نام و نشان بس پنجتن رہ جائے گا پر رسول اللہ کا دین حسن رہ جائے گا اور جو بھی پڑھتا ہے شہ لالا درود جو بھی پڑھتا ہے شہ لولا کے اوپر درود آگ سے محفوظ اس کا تن بدن رہ جائے گا پر رسول اللہ کا دین حسن رہ جائے گا
اللہ تبارک و تعالی دی حمد و ثنا بعد اللہ محدود درود و سلام ساجدات بطہا سرور انبیاء نبی مقدم شفیع آدم جانے تو عالم جانے کائنات بلکہ جانے جہانی کائنات جناب احمد مصطفیٰ محمد مصطفیٰ سر پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارکت ہدیہ درود و سلام دی نظران پیش کرنے کے بعد زبقار علماء کرام نتخان شیری لسان ہے جہی وجب الاحترام بزرگوں دوستوں سنگیوں ساتھیوں اجدی اشال ثواب دی محفل پاک ساڑھے برادر ساڑھے بزرگ چودھری محمد عارف سندو مرحوم دے اشال ثواب واسطے انہوں نے صاحبزادگان چودھری تارک سندو صاحب چودھری وارث علی سندو صاحب چودھری ساجد علی سندو صاحب جنہاں دی اجلی اس محفل دا اہتمام اپنی والدی دیرامی دی اشال ثواب واسطے کیتا انشاءاللہ تلاوت قرآن دا صدقہ نات مصطفیٰ دا صدقہ احباب دے مل بیٹھن دا صدقہ ان دعاواں دا صدقہ اللہ مرحوم دی آخرت دیاں منزل آسان فرمائے قبر حشر نو جنت دے باغ چباب بنائے میرا مالک جتنے بیٹھے ہو اجلی اس محفل دا صدقہ سب دے صغیرہ کبیرہ گناہ معاف فرمائے اور میں سمیت جتنے حاضر ہو جنہ دے والدین اور خصوصاً بالخصوص اس خاندان دے جتنے بھی حقداران چودھری ہدایت علی مرحوم صاحب چودھری حبیب علی سندو صاحب چودھری محمد اکرم سندو اور بھائی محمد راشد بلال جو جوانی دی حالت وچ سدار فانی تو گئے نے اللہ کریم لجپال نبی دی محبت دا صدقہ اللہ سارے دی بخشش فرمائے لمبی چوڑی بات نہیں میرے کو مختصر سے ٹائم ہے کیونکہ میں تمہیں زبان منو احباب نے سیکڑے مرتبہ سماعت کیتا ہے ساڑھے گولہ علماء اہل سنت دی سب مچوں عظیم نام نوجوان مذہبی سکالر جلوہ فروز نے انشاءاللہ انہاں دیاں باتاں میں تسی سماعت کرانگے اللہ کریم مصطفیٰ دا صدقہ سب دی حاضری قبول فرما لے اللہ دے پاک قرآن کو جڑے چند الفاظ تلاوت کیتے نے آقا کریم دے غلاموں ماشاءاللہ ساڑھے سلاکی دی پہچان خطیب پاکستان حضرت علامہ مولانا حافظ قیصر معود نقشبندی صاحب تشریف لے کے آئے اہلا و سہلا مرحبا اللہ کریم اپنے محبوب دا صدقہ اہل سنت و جماعت دے سلمت گلدستے نو صدا سلامت رکھے استاد محترم جناب حضرت علامہ مولانا قاری محمد ثقلین مہروی گھولڑی صاحب تشریف فرمانے اینا دیا دعاواں کا صدقہ ہے اج کریہ وستی نگر آقا دی غلامی دا درس دے رہے ہیں حضرات محترم عرض کر رہے ہیں جو چند الفاظ تلاوت کردہ شرف حاصل کیتا ہے جنہوں نماز ہوں دیئے اس سے گیا ہے ویسے نماز ساری دعائیں اس دعا وچ اللہ کریم نے ایک دعا دا حکم کیتا سمجھا رہی ہے کہ کوئی نہیں جنوان دیئے محبت نہ آتا سبحان اللہ ایمیں بھی نہ کہہ دیا کرو کیونکہ کو پرابلم بھی بن جان دیئے سارا پروگرام ہو جاندہ ہے کئی دوستان دینے سمجھتے آئی کوئی نہیں آقا کریم کے غلامہ نماز دعائے تے دعا دے وچ اللہ نے دعا دا حکم کیتا ہر مقاتب فکر اس دعا نماز دی حالت وچ مانگدا ہے تو میں آج اس تے بحث نہیں کرنی میں بس اپنی حاضری چند لمحات وچ مکمل کرنی ہے میں صرف ایک درس دینا ہے کہ بیلیو اس دنیا نو چھٹ جانا ہے ساڑھے تو پہلے بڑے بڑے شاہدور بہادر طاقتور زمینہ جائداداں دے مالک اج چہرے نظر نہیں دے ہوندے
اج جو خوبصورت حسین چہرے قبراں دے اندر جا کے سو رہے نے تے وقت دور نہیں جدو ساڈے بھی نشان مک جانے نے پر انج دی غلامی کر محمد دی تو دنیا چھڈ کے ٹر بھی جاویں دنیا تے تیرا پھر بھی ذکر عام رہے حضرات محترم عرض کر رہے ہیں ہر مقاتل فکر دعا مانگتا ہے ربنا اغفر لی اے آج بھی اسی دعا واسطے حاضر رہے ہیں اور میرے آقا کریم نے فرمایا الدین و نصیحہ دین ہے خیر خائی دا نام زندہ ہون دے ناتے اسی بڑیاں خیر خائیاں کر دینے ہیں لیکن مرن والے واسطے سب تو اچھی خیر خائی کیے وہ دی اولاد دے واسطے سال ثواب کے دعا کی جائے ہر نماز وچ پڑھتا ہے ربنا اغفر لی والدی وللمؤمنین عرض کرتا ہے ربا میری بخشش فرما میرے ماں باپ دی بخشش فرما اور محمد عربی دی سارے غلاماں دی بخشش فرما کہ نماز وچ مانگ دے تو ویسے بھی دعا کر کے منگیا کرو آقا کریم دے غلاماں اج بھی ایہی سما ہے اسی اپنے مرحوم دے واسطے بھائی وارث بھائی ساجد بھائی طارق نے کائنات کے لوگوں نے دسیا ہے کہ انسان کو لو خطامہ ہو جاندیاں نے لیکن سانو نسبت مصطفیٰ نال ساڈا تعلق محمد عربی نال جڑا محمد عربی دا نوکر ہوئے پھر وہ مصطفیٰ دے تعلق دی وجہ نال او دی اولاد دی سال ثواب واسطے ہاتھ چک دیے تو میرا رب بخشا فرما دے اس لیے اللہ کریم نے فرمایا دعا مانگ ربنا اغفر لی والدی وللمؤمنین ہر نمازی دعا کردہ جو بھی اسی دعا کرنے اللہ ساڑھی بھی بخشش فرما لے ساڑھے ماں باپ دی بھی بخشش فرما لے اللہ اپنی تے ماں باپ دی بخشش منگیے بس کرا اللہ دیدہ نانا جڑے نوکر یار دے بن گئے میں انہوں بھی نہیں چھڑنا کوئی ایسے ہونگے جنہ دل یاد جھک کے دعا کرنے والا کوئی نہیں ہوئے گا کسے دیاں تیاں ہونگیاں کسے دی اولادی کوئی نہیں انہاں واسطے غلاماں لئی بھی دعا کر ربنا اغفر لی والدی وللمؤمنین اپنے لئے بھی مانگتے ماں باپ لئے بھی مانگتے ایمان والے لئے بھی مانگتے حضرات محترم بس پھرتے اگر بحث کرانتے بڑا وقت چاہیے ہے میں ایک بات حضرات دے گوش گزار کرنا نوجوانوں پر جانا ہے اور خدا دی عزت دی قسم اجوی ممبران تے جنہوں نے اللہ دی رضا لی زندگی گزاری انہوں نے نام تذکرے نہیں علامہ محدث بن جوزی علیہ رحمہ واقعہ بڑا طویل ہے لیکن میں مختصر کر کے کہ حضرت صاحب تک کسی سفر کرنا ہے کہ ماشاءاللہ حافظ کیسے صاحب موجود نہیں آپ فرماتے ہیں کہ میں مکان بڑھانا سی میں اکثر مرتبہ آپ نے گوش گزاری بات بھی کیتی ہے اس واسطے کرنا کہ نوجوانوں کو سمجھا جائے اور خصوصی طور پر نوجوانوں کی تربیت ہوئے 18 سال کا نوجوان علامہ محدث بن جوزی علیہ رحمہ جنہوں اپنے تے اپنے بغانیاں بھی محدث بنے ہیں آقا کریم دے غلام سینکڑا کتابہ لکھیاں آپ کہندے ہیں کہ میں آج بھی دیکھو نا مزدور ایک جگہ تے کٹھے ہوندے نے جنہوں ضرورت جا کے لے ہوندا ہے علامہ محدث بن جوزی آندے میں گیا مزدور لین واسطے جا کے ویکھیا تے جان والا بھی محدث سی وقت دا ولی سی نگاہ پھردیاں ایک 18 سال دا نوجوان جی دے متھے پیشانی تے نور مصطفیٰ پہ نظر آؤں رنگ پھکے 18 سال دا
आप चलदे ओदे करीब गए ना ते जाके आख्या नौजवाना मजदूरी करेगा। अर्ज कीती सरकार मजदूरी वास्ते ही आया। फरमाया चल मेरे नाल। नौजवाना दा हुजूर शर्तां होंदियां ने मालिक दियां, लेकिन मैं मजदूर हां, शर्तां ने मेरियां। आप कहंदे ने 10 की शर्तां ने? उन्हें आख्या एक दिन दी मजदूरी 3 दिरहम या दिनार ने, लेकिन मैं 2 लांगा। किन्ने लांगा? आप कहंदे ने कि ते बड़ी वारे दी शर्त है, लोग 3 लेंदे तू 2 लाएगा। दूसरी शर्त उन्हें आख्या कि मेरे ते ज्यादा सवाल ना करी, मैं तेरे सवालों के जवाब देने का पाबंद नहीं। तीसरी शर्त है कि बेशक अज दी नौकरी मैं तेरी करनी है, पर सुन ले जदों मेरे असल मालिक दा पैगाम आया मैं तेरी नौकरी छड्ड के ओदे हुजूर खड़ा हो जाना। जदों अल्लाह अकबर दी सदा आई ते मैं सारा कुछ छड्ड के अपने मालिक दी पाक बारगाह विच खड़ा हो जावांगा। शर्तां तय हो गईयां। मुहद्दिस इब्न जौज़ी आंदे मेरे दिल विच बड़ी खुशी हुई कि मैं मजदूर भी वो लैके जा रहा जेड़ा मुहम्मद अरबी दा गुलाम है। अल मुख्तसर मजदूरी वास्ते ले गए। अल्लामा मुहद्दिस इब्न जौज़ी आंदे मैं जाके अपने रफीक हयात नूं दस्सिया ना इहदियां शर्तां ते बड़ी राजी होई। कहंदे क्यों ना इहदे वास्ते आला खाना बनाइए दोपहरा। मुहद्दिस इब्न जौज़ी आंदे ने ठीक है, जिन्ना मजदूर सारी दिहाड़ी विच काम करदा सी इहने 2 घंटियां विचों काम कर दित्ता। अल्लामा मुहद्दिस इब्न जौज़ी आंदे मैं होर बड़ा राजी होया जदों दोपहर दा वक्त होया ना ते मैं आख्या आओ दस्तरखान ते खाना लग गया है, ओ नौजवाना खाना खा ले। ते नौजवाना दा सी मुहद्दिस तेरे नाल मेरा वादा होया है, मेरे ते सवाल ना करी। आप आंदे ने बेटा मैं सवाल नहीं करदा, मैं ते खाने वास्ते जदों इसरार कीता ना ते नौजवाना दा मुहद्दिस इब्न जौज़ी मेरा पर्दा फाश ना कर, ओ मैं नफली रोजे दी हालत विच मैं खाना खा नहीं सकदा, मेरे ते ज्यादा सवाल ना कर। जदों नमाज दा वक्त होया नमाज पढ़ी। आप कहंदे ने ओ मजदूरी करदा रहा। मुहद्दिस इब्न जौज़ी आंदे मैं ओदा चेहरा तकदा रहा। कितना बारिशा नौजवान है। अगला दिन होया ते मुहद्दिस आंदे ने मैं फिर चला गया उस मंडी विच ते जाके तलाश कीता ते मैनूं नजर ना आया। लोकां ने दस्सिया कि हफ्ते विच 1 दिन मजदूरी करदा है, बाकी 6 दिन तख्ती ते बैठ के अल्लाह दा कुरान पढ़दा है ते दीन मुस्तफा पढ़दा है। 6 दिन ओ दीन मुस्तफा पढ़दा है। हफ्ते दी हफ्ते आण के 1 दिन मजदूरी करदा है। आप कहंदे ने वक्त गुजरदा गया, मैं हफ्ते दी हफ्ते ओनू ले आउणा, मेरी ओदे नाल मोहब्बत हो गई। 1 दिन गया ते हफ्ते दे रोज भी हो मौजूद नहीं सी। वाकया तवील मैं जल्दी जल्दी वाइंड अप करा। आका करीम दे गुलामों जदों हफ्ते दे दिन भी नजर ना आया ते मुहद्दिस इब्न जौज़ी आंदे मैं पुछदियां लोकां नूं पुछया दसो सी। उन्हां आख्या ओ कब्रिस्तान विच एक कखां दी कुल्ली है जिथे उस नौजवान दा बसेरा है। अल्लामा मुहद्दिस इब्न जौज़ी आंदे ने मैं टुरदियां उस नौजवान दी उस कखां दी कुल्ली विच गया। अजे मैं कदम रखिया तो आवाज आई मुहद्दिस आ गया। मुहद्दिस इब्न जौज़ी आ गया। अहलन व सहलन बिस्तरे अलालत पे आया। मुहद्दिस इब्न जौज़ी आंदे ने मेरी अखां चों अथरू आ गए। मैं आख्या नौजवाना बिस्तरे अलालत पे आए, दस तेरा बाप किथे, तेरी मां किथे, किस खानदान दा चश्मो चराग, तेरी सूरत भी आला, किरदार भी आला, बड़ा हसीन वक्त दा वली। मुस्करा के आंदा मुहद्दिस इब्न जौज़ी छड्ड दे, ओ मेरा पता लैण आया है। सुन ले ओ संदूक वे उसनों खोल। जदों संदूक खोलिया हीरे दी अंगूठी निकली, एक मशकीला निकलिया। मुहद्दिस इब्न जौज़ी दे हथ विच दे के चंद अशरफियां निकलियां ने। नौजवान आंदा है मुहद्दिस इब्न जौज़ी साडे कोल अज दी रात सुबह सी टुर जाना, सुबह सी टुर जाना।
اس دنیا نو چھٹ جانا ہی اج دی آخری رات ہی تے اے لے چند درہم ادھے نال میرا کفن دفن دا انتظام کر دیں تے تینوں جڑی بہتی چیز ستاؤں ہے نا میں کہوں اے مشکیلہ تے اے انگوٹھی لے کے وقت خلیفہ ہارون الرشید بادشاہ کل ٹر جائیں تینوں پتہ لگ جائے گا میں وقت بادشاہ کل لے کے ٹر جائیں محدث بن جوزی آندے نے میں آکھیا کہ رات تیری خدمت کرنے آقا کریم دے غلاموں انہیں آکھیا نا آج رات میں اپنے رب دی پاک بارگاہ وچ حاضر ہونا ہے تے تسی ٹر جاؤ محدث آندہ ہے کہ رات میری جویں بھی گزری فجر ہوئی ہے میں جڑے ویلے اس نوجوان دے ککھاں دی کلی وچ آیا مشکو امبر دیاں خوشبوئاں محدث بن جوزی آندے نے میں جدوں آن کے او دے رخ تو پردہ ہٹایا اوے انج لگدا سی جویں مصطفیٰ دا دیدار کر لیا چہرہ مطمئن مسکراتا ہے محدث بن جوزی آندے نے میں جلدی کفن دفن دا انتظام کیتا پتہ ہی نہیں لگا دنیا جنازے نال کتھوں آ گئی ہے پھر وہ وقت آ گیا دفن کر کے محدث بن جوزی آندے اگلا دن ہویا میں بادشاہ دے دروازے تے ٹر گیا وا بادشاہ نال ملاقات کیڑی سوکھی ہوندی ہے محدث بن جوزی آندے نے میں خلیفہ ہارون الرشید کتا بادشاہ دے دروازے تے گیا جا کے ملیا وا ایک انگوٹھی کڈی ہے ایک مشکلات کڈیا ہے وقت بادشاہ اس انگوٹھی نو وی چومدا ہے مشکیزے نو وی چومدا ہے علامہ محدث بن جوزی کہندے نے میرے صبر دا پیمانہ لبریز ہو گیا میں آکھیا او وقت بادشاہ انہاں چیزاں نال پیار کرنا ہے دستے صحیح اے جان والا کون ہے نہ او کوئی دس کے گیا ہے نہ تو دسنا ہے وقت بادشاہ دا دستے صحیح ہے کتے وے جناب محدث بن جوزی آندے میں آکھیا اس دنیا نو چھڈ کے ٹر گیا وقت بادشاہ آندا ہے مینوں دی قبر تے لے جا پھر دساں گا اے کون میں کون آقا کریم دے غلاموں دے نال تعلق کیے محدث بن جوزی آندے نے جدوں میں قبر تے لے گیا وقت بادشاہ قبر دی مٹی لے کے اپنے چہرے پہ ملتا ہے نالے روندا ہے محدث بن جوزی آندے نے میں پوچھیا بادشاہ او دستے صحیح اس جان والے نال تیرا تعلق کی ہے جان والا کون ہے وقت بادشاہ رو کے آندا ہے 18 سال دا جان والا کوئی اور نہیں ہارون الرشید دے دل دا ٹکڑا ہے میرا نوجوان پتر اے فقیری وچ زندگی گزارنا چاہتا سی میں بادشاہت دینا چاہتا سا ہاتھ بن کے آندا ہے بابا اوے نہیں بڑی بادشاہی دا مالک بن کے اس رب نو حساب کیویں داں میں فقیری وچ زندگی گزارنی ہے کیونکہ میرا رب بھی راضی ہو جائے او دا محبوب بھی راضی ہو جائے سے آئے جگہ جی لگانے کی دنیا نہیں ہے نہ
मकाना ते किन्ने दावे करदे टुर गए इन्हां ज़मीनां ते किन्ने दावे करदे टुर गए आका करीम दे गुलामों दुनिया किसे दी नहीं जे जगह जी लगाने की दुनिया नहीं है जगह जी लगाने की दुनिया नहीं है ये इबरत की जा है तमाशा नहीं है ये इबरत की जा है तमाशा अल्लाह करीम लखपाल नबी दा सदका असी मुसलमान साडे बाप दादा मुसलमान ने ते असी जिन्ना चिर जिंदा वां असी इसे वास्ते उन्हां लई क्योंकि इंसान विच खतावां ने असी उन्हां दे वास्ते हथ चुक के दुआवां करदे ही रहना है ए मोहम्मद दे गुलाम दा मोहम्मद मुस्तफा दी गुलामी दा असर है अल्लाह करीम साडी आउण वालियां नस्लां नूं भी साडे वास्ते इस तरह साले सवाब दी तौफीक नसीब फरमाए और खसूसी तौर ते भाई मोहम्मद वारिस भाई मोहम्मद तारिक भाई मोहम्मद साजिद को बाप दा जाना कोई आम गल नहीं जेड़ा इस बाग परवान चढ़ाउंदा रहा बेशक मां पुत्र नूं पाल दिए चंद साल लेकिन बाप सारी उम्र ही औलाद नूं पालदा रहा अल्लाह करीम असां सारियां नूं मां बाप दी खिदमत दी तौफीक नसीब फरमाए वाखुदा